جانور چل کے کلام کتائے پتھراں تو کلم پڑھایا میرے محمد نے، پتھراں تو کلم پڑھایا میرے محمد نے، کعبے نوار بسایا میرے محمد نے، دکھیاں نو گل لایا میرے محمد نے، میرے محمد نے، کعبے نوار بسایا۔ صورت وکر کل ہے جہان کرو، ان صفت کون بیان کرے، نہیں طاقت کہیں انسان کنو۔ میں تا خواب دے وچ بھی خود سنی آئے، اوے بوہ بکر دی پاک زبان کنو، اے پوچھ کھا کی شان محمد دا، لا ریب کتاب قرآن کنو، اوے پوچھ کھا کی شان محمد دا، لا ریب کتاب قرآن کنو، اے فخر کونو مکان کملی والا میرا، فخر کونو مکان اے کملی والا میرا، جیتی خاطر دو عالم سوارے گئے، اوے ایسا نور ہدایت ہے آقا میرا، ایسا نور ہدایت ہے، اوے آقا میرا، درد جیڑے بھی ہے بڑھ ستارے گئے۔ اولین آخریندہ ہے میرا نبی، اولین آخریندہ ہے میرا نبی، سب نبیاں رسولاں اتے بردری، سب نبیاں رسولاں اتے بردری، ہاں ازل تو قسامیں ازل دے والوں، ہاں ازل تو قسامیں ازل دے والوں، مصطفیٰ نونڈتے شان بھارے گئے، نوریان دا شہنشاہ پیچھا رہ گیا، پارے عرشان تو خیر البشر جا کھڑا، اوے پارے عرشان تو خیر البشر جا کھڑا، اے بلندی فقط مصطفیٰ نو ملی، اے بلندی فقط مصطفیٰ نو ملی، شب معراج ہوئے نتارے گئے، نام سوڑا اے دادو میمہ والا، بڑیاں تکریمہ تے تعظیمہ والا، اوے بڑیاں تکریمہ تے تعظیمہ والا، جدے اس میں گرامین چمڑ کے تے میرے ہونٹاں دے مل دے کنارے گئے، اے فخر کونو مکان کملی والا میرا، جدی خاطر دو عالم سوارے گئے۔ کھڑے ولا ای فرشتے دے کھڑن دی جا کتا ہوئے، زمین تا اندے موڑے دے ہوتے آگئی ہے، اے فرشتہ کتا کھڑے، علماء لکھے تفسیر دے اندر آدھے کہ اے فرشتہ جڑا ہے اللہ پاک نے جنت دے وچو ایک ڈاند بھیجے، ڈاند، اس ڈاند دا 50,000 پیرے، 10,000 سنگیں، 50,000 پیر، 10,000 سنگ، اون ڈاند دا ہے، اون ڈاند دی کومہر تو لے کے سنگیں تک، جے کو اسا جٹ کلھا دے ہے، ای کلھے دے ہوتے اللہ نے ایک یاقوت زبرجد پتھر اتارے سبز رنگ دا، جنی مٹائی اتنی ہے، عربی نسل دا گھوڑا 100 سال دوڑ دا رہے ونجے، اون دی مٹائی تو نہیں پوئیتا، اتھاؤں گھوڑا دوڑے کراچی تک 8 جہاڑے پوچھ ویسی، تے 100 سال دوڑ دا رہے ونجے، کتنی لمبی اس پٹھان اس یاقوت زبرجد موتی دی مٹائی ہے، او پتھر اللہ نے ڈان دے کلھے دے ہوتے رکھے، اے فرشتے کو اللہ نے او یاقوت زبرجد پتھر دے ہوتے کھڑا کیتے، اور حدیث میں چاندے آدم علیہ السلام تو لے کے قیامت دی صبح تک، توجہ کرو، قیامت دی صبح تک جتنے انسان لکھاں کروڑا اربا خربا جتنے لوگ جنت ہے ویسے سب تو پہلے اللہ جڑی جنت دے اندر مہمانی پیش کرنے سی دان دا دل ہو سی تے مچھی ہو سی، توجہ اللہ پاک ایسا داند جنہیں 50,000 پیر اور 10,000 سنگ، 10,000 سنگ زمین دے اندر پیوستے، اون ڈان دا جڑا چہرہ ہے موے، او ڈان دا سمندر دے اندر ہے، جلے او ساہ کٹھے دے سمندر دے اندر پانی دے اندر چھولی آن دیئے، دور تک پانی چلا وین دے، جلے او ساہ چھکیں دے پچھا کریں دے، او چھولی پانی دی پچھا آویں دیئے، اے ڈان 50,000 قدمے والا
والا نام ایک کتا کھڑے فرشتہ دہی دے اتے ہے اور فرشتے دے اتے زمینہ ہیں ست تے اعلان کیڑی جاتے کھڑے اللہ نے ایک چٹان پتھر دی بھیجیے وہ چٹان اتنا موٹی ہے 7 زمینیں 7 آسمانے تو زیادہ موٹی چٹان ہے وہ چٹان دے اتے اللہ نے ڈانٹ کو کھڑا کیتے تو وہ چٹان کو اللہ نے ایک مچھی پیدا کیتی ہے وہ مچھی دی کنڈ دے اتے رکھیے سارا وجود مچھی دا خالی ہے صرف کنڈ دے اتے اللہ نے وہ چٹان کو رکھے 50,000 پیرے والا ڈان وہ مچھی دے کنڈ دے وہ چٹان دے اتے کھڑے اور اتنی بڑی مچھی جڑی ہے اللہ پاک نے وہ پہلا فرمائیے ایک دفعہ شیطان اندے کول بن کے آنکھا لگا تے کو پتا ہے تیری کنڈ تے کیا پیا تھی دے وہ آگے کیا پیا تھی دے آنکھا لگے بہت بڑے انسان ران ہیں ظلم کرے نے زیادتی کرے نے لڑ دیں قتل و خارت تھی دیے خون پیا باندھے اور زمین کو چرے نے حال